ایتھوں اڈ جا بھولیا پنچھیا تے اڈ کے جان بچا۔ ایتھے گھر گھر پھاہیاں نئیں لگیاں، تینوں لین نہ مول پھسا۔ تے تیرا آلھنا عرشِ عظیم تے، توں دیس قدس دا شاہ۔ تے تینوں وانگ نمونے اپنے، نالے سرجیا آپ خدا۔ تے تینوں سجدہ کیتا اے نوریاں، کوئی ادبوں سیس جھکا۔ تے شاہی چھڈ کے ملک دوام دی، ہن قیدی بنیوں آ۔ تے توں اڈن جوگا وی نئیں رہ گیا، تینوں کیتا حرص تباہ۔ تے ایہہ دنیا اے گھر تکلیف دی، نالے درد غماں دی جا۔ ایتھے جو آیا سو ماریا، تیرے دل وچ کاہدا اے چا؟ تے ایتھے بول نہ مٹھیاں بولیاں، ایتھے بول نہ مٹھیاں بولیاں، توں چپ کر وقت لنگھا۔ او تیرے مگر شکاری نیں موت دے، جیہڑے بیٹھے نیں تاک لگا۔ تے تیری گردن چھری چلان دے، نالے لین گے خون وگا۔ او تیریاں کر کے نکیاں بوٹیاں، نالے ہانڈی لین گے پا۔ تے تیرا بھن کباب بنان دے، اجے ویلڑا ای اڈ جا۔ ایتھے گھر گھر ڈاکو نیں موت دے، جنہاں ہے نئیں خوف خدا۔ تے ایتھے ڈاکے پین دوپہر نوں، تینوں کرسن مار تباہ۔ ایتھے قاضی کھا کھا رشوتاں، کوئی سولی دین چڑھا۔ ایتھے عدل نئیں اندر کردے، ایتھے عدل نئیں کردے بادشاہ، جیہڑے حاکم قہر خدا۔ ایتھے امل نئیں اندر عالماں، نالے زاہد نیں وچ فقرا۔ تے ایتھے رحم نئیں وچ نمازیاں، ایہہ حاجی غضب الا۔ تے ایتھے صبر نئیں اندر صوفیاں، گل تسبیح مکر رہیا۔ توں ویکھ نہ بھلیں داڑھیاں، ایہہ اندروں نئیں صفا۔ تے ایہناں دنیا ٹھگن واسطے متھے لئے نیں گھسا۔ تے جیہڑے سجن تینوں پئے جاپدے، اوہ اندروں نیں بدخواہ۔ تے ایتھے یار یاراں نوں پئے ماردے، نالے کر کے ظلم جفا۔ تے ایتھے کھوٹا کھرا نئیں پرکھدے، سبھ وکدے اکو بھا۔ تے ایتھے پیو پتر دی دھون تے، نالے دیندے نیں چھری چلا۔ تے ایتھے دھر کلوترا چیردے، ایہہ زکریا بے گناہ۔ ایتھے چیہا چاڑھن خلیل نوں، اوہدے گل وچ پا کے پھاہ۔ تے ایتھے یوسف کھوہ وچ سٹدے، ایہہ ہتھیں آپ بھرا۔ ایتھے انھیا کرن یعقوب نوں، کوئی 40 سال روا۔ تے ایتھے دند شہید کروا لئے نیں، جنہاں شان لولاک لما۔ ایہہ نالے ماریا نیں علی مرتضیٰ، کل ولیاں دا پیشوا۔ تے ایتھے زہر پلایا نیں حسن نوں، نالے دتا نیں مار مکا۔ تے ایتھے ذبح کرن حسین نوں، ایہہ خنجر ہیٹھ لٹا۔ ایتھے بدر منور صورتاں، ایہہ قبریں دیندے پا۔ تے ایتھے سوہنے پھل گلاب دے، کٹے دہن رلا۔ تے ایتھے رنڈیاں ہون سہاگناں، جنہاں مینوں نئیں لتھا چا۔ تے ایتھے گانے بنھن والیاں، رو رو مارن ٹھاہ۔